پیا مہاجر ہنجو اکھیاں تھی گھیریاں غماں دیاں واگاں طرف یسرب دے پھیریاں. مدینے نے پہلا نام یسرب ہے, ہن مدینہ الرسول ہے. جدوں دے میرے آقا اتھے چلے گئے نے اللہ اللہ غماں دیاں واگاں طرف یسرب دے پھیریاں چوک لیاں اللہ ایتھوں رزق دیاں ٹیریاں کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں اللہ نو معلوم ساری بات تقدیر دی جوک وسندی ڈٹھی. قرآن نے کیا نا آندے نے وَقَالُوا لَوْلَا نُزِّلَ هَذَا الْقُرْآنُ عَلَى رَجُلٍ مِّنَ الْقَرْيَتَيْنِ عَظِيمٍ. کوئی عظیم آدمی مکے دا ہوندا وڈا چودھری او دے تے قرآن نازل ہوندا تے اس یتیم تے ہی قرآن نازل ہونا سی معاذ اللہ. اس واسطے بہتر ہے کہ اگر یہ مکے چ رہا نا تے مزید اے دا دین پھیل جائے گا, اینو منن والے دن با دن ودتے جان گے. تے ہن اس طرح کرو سارے کافر جدے اندر ابو جال بھی شامل ہے, ابو لہب بھی ہے, عتبہ بھی ہے, شیبہ بھی ہے, امیہ بن خلف بھی ہے, ولید بن مغیرہ بھی ہے, تے نظر بن حارس بھی ہے. یہ جنہیں مکے دے وڈے وڈے چودھری سن یہ دار الندوہ دے اندر بہ جاندے نے. تے قرآن آندا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. ایک بے ایمان وچوں بولدا ہے تے آندا ہے دے گل چ زنجیراں پہنا کے معاذ اللہ علیہ باللہ محمد دے گل دے اندر زنجیراں پہنا کے اینو ایک کمرے چ قید کر دیو. تے ابو جہل آندا ہے گل کوئی عقل دی کر, جڑے اے دے دیوانے نے او قیداں وی توڑ لین گے, جڑے اے دے منن والے نے نا انہاں تے قیداں تے جیلاں توڑ لینیاں نے. اے تیری گل اے ٹھیک نہیں, مشورہ ٹھیک نہیں. دوجا بولدا ہے اینو ایک اونٹ دے اوتے بن کے تے اس اونٹ نو مکے جو باہر کڈ کے اونوں پجا دیو, آپے کسے علاقے چ لے جائے گا. جدو اینی گل کہندا ہے تے ابو جہل پھر بولدا ہے آندا کو گل عقل دی کر کی آنا ویا اے دی زبان چ مٹھاس ہی اینی ہے, اے دا اخلاق ہی اینا مٹھا ہے, یہ جدھر جائے گا لوگ اے دے مگر لگ جان گے. تے پھر کی کرنا چاہیے چوری صاحب تسی دس دیو. تے ابو جہل لانتی آندا میرا مشورہ اے وے ہر قبیلے دا ایک ایک بندہ تلوار لے کے اے دے مکان دا محاصرہ کر لو. جدوں رات دے ٹائم تہجد پڑھن واسطے اٹھدا ہے تے حرم نو جاندا ہے اینو سارے جنے مل کے قتل کر دیو. وہ جڑا قتل دا خون ہے نا وہ سارے قبیلیاں دے اوتے تقسیم ہو جائے گا, کسے ایک قبیلے دے اوتے حرف نہیں آئے گا. تے شیطان بھی وچ بیٹھا جاندا واہ پترا چنگا مشورہ دتا. ایہی گل ہو نہ روے بانس تے نہ وجے بانسری گل ہی مک جائے گی. لیکن اتو آواز آؤندی ہے اے جبریل جا جا کے انہاں نوں کہہ دے وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ. ایک تدبیر انہاں نے کیتی تے اللہ نے کیتی, انہاں نے مارن دا منصوبہ بنایا تے میرے رب نے میرے نبی نو بچان دا منصوبہ بنا لیا. جنوں رب رکھے انہوں کون چکھے. وہ بول دے نہیں جدو نسبت رب وال ہوئے تے رب اپنی نسبت دی لاج خود رکھ دے. بیت اللہ نو ڈھان واسطے آیا ہے ابرا تے رب نے پھر بیت اللہ نو بچایا کہ نہیں.
وہ بولو بیت اللہ دی نسبت کدھر ہے؟ اللہ والا، اللہ دا گھر۔ قرآن نو رب نے قرآن دی حفاظت کی ہے کہ نہیں؟ قرآن دی نسبت کدھر ہے؟ کلام اللہ، اللہ دی کلام۔ اللہ نے قرآن نو بھی اج تک ایدی زیر نو زبر تے زبر نو پیش تے شد نو مد نہیں ہون دیتا۔ اگے آئیے صحابہ دی نسبت کدھر ہے؟ وہ بھی اللہ والا، اللہ نے صحابہ دی عظمت نو بھی برقرار رکھیا ہے۔ تے میرے آقا دی نسبت کدھر ہے؟ محمد الرسول اللہ، کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آئیے جبریل نو اللہ نے کلیا، اللہ نے کیا جبریل امین نو خبر جاوے میرے نبی متین نو خبر جا دے میرے نبی متین نو خاک در خاک رولا کفر لعین نو فکر نہ کنی گئندی ذات قدیر دی جوک وسندی ڈٹھی جگان دے پیر دی۔ جبریل نو اللہ نے حکم دیتا ہے جا جبریل اینا کافران بے ایمانہ نے کی کیتا ہے، سارے جنے مل جاندے نے، ہر قبیلے دا ایک ایک بندہ آ جاندہ ہے۔ تے ادھر نا صحیح بخاری دی روایت ہے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کہی دیا نے کہ نبی علیہ السلام ساڑھے کر روزانہ ہوندے نے، صبح ہوندے نے، شام ہوندے نے، لیکن اس دن میرے محبوب جڑے نے دوپہر دے ٹائم ہی ساڑھے کر آ جاندے نے۔ دروازہ کھڑکایا، اندروں آواز ہوندی ہے کون؟ فرمایا میں محمد صلی اللہ اچھی کہہ دے ہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ اللہ اللہ۔ آقا فرماندے نے ابو بکر ذرا سیڈ تے ہو، میں تیرے نہ کوئی گل کرنا چاہنا وا، بچیاں تو علیحدہ۔ تے ابو بکر کی آندے نے محبوب جی میرے بچیاں جی بہ کے گل کر لو، مر جان کے تیرا راز آؤٹ نہیں کرنی۔ صدیق دا پورا کرانہ نبی دا ہمراہ سے فرمایا ابو بکر انہا کافرہ بے ایمانہ نے تنگ کر چھڑے ہے، تے اللہ نے منو حکم دیتا ہے کہ ابو بکر نو نال للہ تے مکہ چھڑ کے مدینے ٹور جا۔ اللہ اللہ اللہ، اے تیرے فیصلے نے نہ ربا، تو جیویں چاہے تو اوویں ہی کرنا ہے۔ اللہ ابو بکر فرماندے نے سونیا میرے واسطے آرڈر کی ہے، فرمایا ابو بکر نو اپنا ساتھی بنا لے۔ اللہ اکبر کبیرہ۔ تے ابو بکر نے سنیا تے میرے صدیق دیاں چیخاں نکل جاندیاں نے۔ سونیا اللہ سمانی، سونیا میرا نام لے کے رب نے کیا ہے؟ فرمایا ہاں صدیق اللہ سما کا، اللہ نے تیرا نام لے کے آکھے ہے۔ سبحان اللہ، اللہ نے تیرا نام لے کے صدیق آکھے ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ اکبر کبیرہ۔ تے رات نو سارے ہی آ جاندے نے، آقا انی گل کر کے نا ابو بکر دے گھر جا کے آپ واپس آ گئے۔ رات پیندی ہے تے علامہ حلبی رحمت اللہ علیہ لکھ دے میں مئات رجل من صنادید قریش، 100 آدمی آگے نے تلواراں لے کے تے میرے نبی دے مکان دا گہراؤ کر لیندے نے، تے جگہ دے پیر اندر نے تے کافر میرے نبی دے دروازے دے باہر نے۔ تے آقا نے کی فرمایا سی؟ 7 چیزاں ایسیاں نے جڑیاں اللہ نے منو دتیاں نے کسے نبی نو دتیاں ہی نہیں۔ انہاں چو ایک بھی سی وَنُصِرْتُ بِالرُّعْبِ، اللہ نے دشمن تے 1 مہینے دی مسافت تے میرا روب طاری کر دیتا ہے۔ ہن کسے کافر دی جرت نہیں اندر داخل ہو جائے۔ سارے تلواراں لے کے باہر کھڑے۔ فرمایا میرے محبوب نکلو۔ اللہ کیویں نکلا؟ سجے بھی تلواراں نے، کھبے بھی تلواراں نے، سامنے بھی تلواراں نے، مکان دی بیک سائڈ تے بھی تلواراں نے۔
فرمایا میرے محبوبہ پریشان نہ ہو، اندروں مٹھ مٹی دی للہ مٹھ تے باہر سٹ دے، اللہ دروازے بند نے، روشن دان بند نے، اللہ کیویں سٹا؟ سونیا دروازے دی سوراخ را تھوڑی جی مٹی سٹ دے، تیرا کم مٹی سٹنا ہے تے میرا کم میں چفیرے دے کافرانو انیا کر دینا۔ وَمَا رُمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى، سونیا او مٹی دی مٹھ جڑی ہے تسا نہیں سٹی، او میں رب نے سٹی ہے۔ کنے سٹی ہے؟ اے نادیاں اکھاں چ مٹی پے گی انے ہو جان گے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے مٹی سٹی تے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو کیا، علی اے میرے بستر تے سو جا، مکے والیاں دیاں امانتاں واپس کر کے پیچھے مدینے آ جائیں، ہن بستر نبی دا اتے میرا علی ستا ہے، میں صدقے جاواں صدیق تیری عظمت تو، اما عائشہ تیری عظمت تو قربان جاواں، ایتھے نبی دے بستر تے علی ستا ہے، اینو تے مشکل کشا آنا ہے تے جیڑی نبی دے بستر تے 9 سال ستی ہے انہوں گالیاں دینا ہے۔ بول دے نہیں، اے علی ایک رات ستے میں، علی دی عظمت ماننا، علی حیدر ہے، علی فاطمہ الزہرا دا شوہر ہے، علی دی جتی دی خاک میری آنکھاں دا سرم ہے، علی فاتح خندق ہے، شیر خدا ہے، حسنین دا بابا ہے، میں تے علی دی عظمت ماننا، میں تے علی دا نام لے رہے ہیں، باوضو ہو کے ممبر تے چڑھ کے لے رہے ہیں، تو ظالمہ بھنگ پینا تے علی علی کرنا ہے۔ ویکھ لے جیڑا ایک رات نبی دے بستر تے ستا ہے اونوں تو مشکل کشا مننا ہے، حاجت روا مننا ہے، یا علی مدد دے نعرے مارنا ہے، علی علی کرنا ہے، تے جڑی 9 سال نبی دے بستر تے ستی ہے انہوں گالیاں دینا ہے۔ میں تے اے وی گل کراں گا، گل ذرا سن والی جے، اللہ اللہ نبی دے بستر تے علی ستا ہے تے نبی دے بستر تے ماں عائشہ ستی ہے، او دی عظمت دے کیا کہنے جدی گوچ بستر والا خود ستا ہے، او دی شان دے کیا کہنے؟ آندہ بستر نبی دا اتے علی ستا ہے، بستر پا کے سون والا علی بھی پا کے، میں کیا نبی دے بستر تے علی نام ہی سوئے میں تاوی پاک ماننا، اسی تے تاوی علی نو پاک ماننے ہیں، پر جڑا نبی دے بستر تے سوئے ہو پاک ہے، کیوں پاک ہے؟ کہ نبی دا بستر پاک ہے۔ بستر کیوں پاک ہے؟ اتے نبی سوتا ہے، جس بستر تے نبی سو جائے وہ بستر پاک، اتے علی سو جائے علی پاک، تے جدی گوچ بستر والا خود سو جائے وہ پاک نہیں؟ وہ بولو تے صحیح، پاک نہیں؟ پاک ہے۔ ابو بکر صدیق پاک ہے۔ اگے آنا نبی دی زندگی دے 2 سفر میں تاریخی، ایک سفر معراج دا ہے، ایک سفر ہجرت ہے، اور بھی سفر ہے نے، آپ نے اور بھی سفر کیتے ہیں جگہ واسطے، لیکن تاریخی 2 سفر نے۔ ہن معراج دے سفر دا ساتھی جبریل بنے ہیں تے ہجرت دے سفر دا ساتھی صدیق بنے، یعنی ایویں سمجھو جبریل سدرا والا تے صدیق نبی دے حجرے والا۔ جبریل موڑ تک گیا ہے تے صدیق توڑ تک گیا ہے۔ جبریل نے تے جا کے سدرۃ المنتہا دے ساتھ چھڑ دیتا ہے نا، اگو اللہ رسول تساں جانا ہے میں نہیں جانا، اگو تساں جانا ہے اللہ تے ابو بکر کی آندے نے سونیا جبریل دی جگہ تے صدیق ہوندا مر جاندا کدی تیرا ساتھ نہ چھڑدا۔ پھر صدیق چلے جبریل سدرۃ المنتہا تے ساتھ چھڈ گیا
صدیق گھروں چلے میاں سفر چ نال ہے، بدر چ نال ہے، احد چ نال ہے، خندق چ نال ہے، تبوک چ نال ہے، حضر چ نال ہے۔ میں قربان چاہواں اج قبر چ بھی نال ہے، جدو قبراں پھٹن گئیاں ادو بھی صدیق حوض کوثر تے نال ہوئے گا، جنت چ بھی نبی دے نال ہوئے گا۔ تو ظالمہ جنی مرضی بکواس کر، نبی دے حجرے جو ابو بکر نو نہیں کر سکتا۔ اب ویلا رب نے ہمیشہ واسطے سوا چھڑے۔ اللہ اللہ، ذرا غور کیجئے، اگے میں ونڈ کرنا چاہنا کہ نبی دے ساتھی کنے نے؟ دو۔ نبی دے ساتھی کنے نے؟ دو۔ ایک معراج دا، ایک ہجرت دا۔ تے نبی دیاں دو راتاں ایسیاں نے، راتاں اور بھی بڑیاں نے۔ لیلۃ القدر دی رات ہے، میاں عید دی رات ہے، عید الاضحیٰ دی رات ہے، شب برات دی رات ہے، لیکن اے بھی دو راتاں نے۔ ایک رات معراج والی ہے تے ایک رات میرے پیغمبر دی ہجرت والی ہے۔ تے نبی دیاں سواریاں بھی تین نے، ایک سواری حلیمہ دی ہے جدے تے میرے آقا سوار ہوئے، او سواری بھی ساریاں سواریاں نو کراس کر گئی، ساریاں سواریاں نو کراس کر گئی۔ ایک سواری معراج دی ہے جنوں براق کیا جاندہ ہے، ایک سواری میرے صدیق دی ہے۔ میں صدقے جاواں میرا صدیق بھی عظمت دے لحاظ نہ سارے صحابہ نو کراس کر گیا۔ اللہ اللہ اللہ۔ نبی علیہ السلام فرماندے نے صدیق یار اللہ اللہ نکلیے چلیے تے میرے آقا علیہ السلام حرم چاہتے نے، بیت اللہ دے غلاف نہ چمڑ جاندے نے۔ تے بخاری دے الفاظ نے آندے نے واللہ انک لخیر ارض اللہ وَأَحَبُّ أَرْضِ اللَّهِ إِلَيَّ لَوْلَا أَنَّ قَوْمَكَ أَخْرَجُونِي مَا خَرَجْتُ مِنْكَ أَبَدًا۔ آندے نے بیت اللہ تیرے نالو عظمت والا گھر کائنات چ کوئی نہیں، تیرنا محبت بھی میں بہت زیادہ کرنا، پوری روئے زمین تو میں محبت تیرے نہ کرنا، پر تیری قوم جیڑی ہے اے نہ منو تینو چھڑن تے مجبور کر دیتا ہے۔ میرا دل تے نہیں سی کرتا کہ میں تینو چھڑ کے جاواں، میں تے پوری زندگی تیرے اندر ہی گزار دینی سی، مکے شہر چی گزار دینی سی، میرا چھڑن تے دل تے نہیں سی کرتا۔ تے پتہ کی آندے نے چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں۔ پتہ جے نا جدوں حاجی حج کر کے واپس آندے نے تے بیت اللہ تے نظر پیندی ہے تے دل چوں ڈیکاں نکل جاندیاں نے، پتہ نہیں زندگی چوں دوبارہ آیا جانا کہ نہیں۔ بابا جی سمسان اللہ تیری قبر تے کروڑاں رحمتہ نازل فرمائے، آخری حج کیتا نا تے بڑھے ہو گئے نے۔ پتہ ہے کی آندے نے بیت اللہ بڑھا جسم ہویا کمایا نہیں جانا، بڑھا جسم ہویا کمایا نہیں جانا، چھیندا دل میں تو منایا نہیں جانا، جہازاں دا خرچہ اٹھایا نہیں جانا، پھر ربا میں تو ایتھے آیا نہیں جانا۔ سعودی حکومت نو کہو اعلان کر دے، شمشام دے رہن دا کوئی انتظام کر دے۔ جدوں تک بندہ بیت اللہ ویدا نہیں ترستا کہ جدوں ویکھ کے آ جاندا پھر تڑفدا، پھر آندا اللہ ہن کیڑے ویلے جاواں گا۔
میرے بھائی جدو رب کھڑن تے آندا ہے تو پھر انتظام بھی غیب دے خزانیاں چوں ہی کر دینا. میرے وہم و گمان چ بھی نہیں سی. 4 سال ہو گئے سن لاک ڈاؤن دی وجہ تو میں جا نہ سکیا. ایویں بیٹھیا بیٹھیا ہاں نکلی کہ اللہ 4 سال ہو گئے نے. ادھروں دعا ہوئی ہے, ادھروں میرے ایک دوست دا میری ماں دا فون آ گیا ریاض دے وچوں کہ آپ صاحب پاسپورٹ دیو تھانوں عمرے دے بلانا. اینو آندے نے رب, اس رب دا جنہ بھی شکریہ ادا کرا اتنا ہی کا. میں پہلے دن جدن گیا میں تقریباً کوئی 10-12 منٹ ملتزم نہ چمڑیا رہا, منو کسی پھڑ کے بھی پیچھے نہیں گیا. اور خدا دی قسم میری زبان تے الفاظ سن, میرا اتنا حرام بالکل کھلیا سی, میرا سینہ خالی سی. تے جدو بیت اللہ دی دہلیز دے نال میرا سینہ ٹچ ہویا نال لگ گیا, میں کہا مالکا اس تو اونچی جگہ کائنات کے اندر کوئی نہیں. جیڑا جسم تیرے بیت اللہ دی دہلیز نہ لگ جائے انہوں پھر جہنم دی اگ کیویں لگ سکتی. اللہ تھانوں سارے نو بیت اللہ دی حاضری نصیب فرما. اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے نے اللہ انہاں سارے نو مکے مدینے دی حاضری نصیب فرما. میرے بھائی اتھے دولتاں نہ نہیں جایا جاندا, اتھے پیسے آنا نہیں جایا جاندا. میرے بھائی اتھے کائنات کے اندر زندگی بسر کرنے والوں ذرا توجہ فرماؤ. جے کو آکے میں بادشاہی نہ ٹر جا, وزارت نہ ٹر جا, میں تے ایسے بھی دیکھے نے صدر اسحاق ورگے جڑے پوری زندگی بیت اللہ نہیں ویکھ سکتے. تے کئی ایسے بھی دیکھے نے جڑے ریڑی تے گنیریاں ویچدے نے ہر سال ہی بیت اللہ جا رہے. تے رب اونوں بلاندا اپنے گھر چ جدے نال اونوں پیار ہو. پیار ہو اسی اونوں بلانے نا جدے نال سانوں پیار ہو, تے رب اونوں بلاندا جدے نال اونوں پیار ہوئے. اللہ اللہ تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے بیت اللہ تینو چھڈن تے دل تے نہیں سی کردا, چاہندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں, لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں, پاک خدا دے اگے کردہ نیازاں میں, پر تیری اولاد نہیں نیک خمیر دی جوک وسندی ڈٹھی. تے گل سن لو, ٹر پیا مہاجر ہنجو اکھیاں تھی کیریاں. بیت اللہ تے نظر ہے تے میرے نبی دیاں اکھاں چوں آنسو چھم چھم بس رہے. مومن دے دل چ ایمان ہوئے پھر بیت اللہ دی محبت تے ہوندی ہے کہ نہیں؟ وہ بول دے نہیں. 120 رحمتاں اس کالے اللہ اپنے کوٹھے تے نازل کردا ہے. بیت اللہ تے 120 رحمتاں روزانہ. اللہ فرماندے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے بابا جی ٹر پیا مہاجر ہنجو اکھیاں تھی کیریاں, غماں دیاں واگاں طرف یسرب دے پھیریاں. مدینے نے پہلا نام یسرب ہے, ہن مدینہ الرسول ہے. جدوں دے میرے آقا اتھے چلے گئے نے اللہ اللہ غماں دیاں واگاں طرف یسرب دے پھیریاں, چوک لیاں اللہ ایتھوں رزق دیاں ٹیریاں. کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں, اللہ نو معلوم ساری بات تقدیر دی جوک وسندی ڈٹھی. آمینہ دلال جناب محمد الرسول اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے پیغمبر علیہ السلام صدیق نو نال لے کے ٹر پیندے نے. ایک گل یاد رکھیا جے, ہجرت دی رات جدوں میرے آقا نکلے نے میرے نبی کو کوئی چیز ایسی نہیں جڑی صدیق دی نہ ہوئے.
سواری صدیق دی ہے، سواری دی مہار پکڑن والے عبداللہ بن عریقت عامر بن فہیرہ میرے صدیق دے غلام نے، تے جس کپڑے دے اندر ہجرت دا سامان بنیا وہ کپڑا بھی ماں عائشہ صدیقہ دا ہے۔ اللہ چل وئی صدیق کار یار صدیق تیاری ساڈی ازلا تو یاری، ہجرت دی منزل باری ساڈی ازلا تو یاری۔ صدیقی آندے نے میری حاضر آقا جانے جند جان کرا قربانے، مڈ وس وچ نہیں انکاری ساڈی ازلا تو یاری۔ میرے پیغمبر دیاں تلیاں پھٹ گئیاں، محدثین نے لکھیا پیر سج گئے، صدیق دیاں نگاہاں پئیاں تے ابو بکر دیاں اکھاں چوں آنسو آ گئے، میرے نبی دیاں چیخاں نکل گئیاں، فرماندے کی نے کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے، میں قربان جاواں تو تے رونا خلافت نو، صدیق تے نبوت نہیں لے گیا، نبوت دا وزن کنے چکیا بولو، ابو بکر نے چکیا ہے۔ آمینہ دے لال فرماندے نے میں حرم دے اندر لیٹے آواں، آسمان تو دو فرشتے آندے نے، ایک فرشتہ نیچے آندا ہے، ایک زمین تے آسمان دے اندر معلق ہے، اللہ اکبر کبیرہ، ایک فرشتے دا نام جبریل ہے، اللہ اللہ اللہ، ایک میکائیل ہے۔ آقا فرماندے میں ایک ترازو مگایا جاندہ ہے، ایک پلڑے چ مینوں پایا جاندہ ہے، دوجے پلڑے چ ایک آدمی پایا جاندہ ہے، ترازو اٹھایا جاندہ ہے تے میرا پلہ باری، 10 بندے بٹھائے گئے پھر باری، 100 بٹھایا گیا پھر باری، 10,000 بٹھایا گیا پھر باری، اتلا فرشتہ آندہ کی گن گن کے تولنے، آقا فرماندے نے ساری کائنات ایک پلڑے چ سٹی، میری تکڑی پھر بھی زمین تو نہیں اٹھی، پوری کائنات ایک پلڑے دی اندر، میرا نبی ایک پلڑے دی اندر، جنے دنیا دے پیر نے تے جنے امام نے اے بھی اس پلڑے دے اندر سن، تے وزن کا دا جسم دے بولو، وزن ایمان دے، وزن ایمان دا وزن ہے۔ یہ مطلب ہے جیڑا ایمان میرے نبی دا او ایمان کائنات کسے دا ہو ہی نہیں سکدا۔ دیکھ لائے وزن جیڑا جبریل کو چکیا نہیں گیا، جبریل نے کیا سی نا معراج دی رات اللہ تھوڑے نبی نو کندھیاں تے نہ لے 600 پارے جبریل دا، آقا فرماندے نے جبریل نو میں اصلی حالت وچ ویکھیا ایک پر زمین نہ دوجا آسمان نہ، لیکن جس نبوت دا وزن فرشتیاں دا سردار جبریل نہیں اٹھا سکیا، ہائے اس نبوت دا وزن پوری کائنات دی انسانیت دا سردار صدیق نے اٹھا لیا، صدیق نے چکیا۔ او کتھے گارے سور ہے، اوتھے خالی نہیں ہن چڑھیا جاتا، وہ بولتے نہیں۔ یہ سواری کدی ہے؟ نبی دی۔ دوجے پاسے ایک سواری ہوئے جدے تے نبی دا نواسا سوار ہوئے، وہ کیڑی ہے؟ گھوڑا آندے نے، یہ آندے نے بہرحال تاریخ دے اندر نہیں ملتا، کتاباں چ نہیں ملتا۔ نبی علیہ السلام دے نواسے حضرت حسین گھوڑے تے سواری کر کے نہیں گئے، حضرت حسین کھچر تے سواری کر کے گئے، اونٹنی تے سواری کر کے گئے، گھوڑے تے سواری نہیں کی۔ بہرحال مان لینے چلو گھوڑے تے کی تھی تھوڑی مان لینے، جدے اتے نبی دا نواسا سوار ہویا
او دے اتے نہیں بیٹھا تھلیوں دی لنگنا اس گھوڑے نو پوجنا اس گھوڑے دی عبادت کرنا کدے مربے کھوانا اے جی سواری حسین دی ہے میں کیا حسین دی نہیں نسبت ادھر ہے جس گھوڑے تے نبی دا نواسا سوار ہویا ہے او دی تے عبادت کرنا ہے تے جدے کندیاں تے نبی خود سوار ہویا ہے انہوں گالا کٹنا بول دے انہوں گالیاں دینا اور میرے دوستا اے ہی فرق ہے جدو ابو بکر لے کے نکل دینے اللہ اللہ تے راہ چو ملنے والا ملتا ہے رات دا سمے آندہ کتھے جا رہے ہو کونو تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے ابو بکر تیرا امتحان آ گیا ہے اللہ اللہ گل ایتھے دو گلاں نے پہلی گل اے وے صدیق جے تو جھوٹ بولے گا تے پھر تیری ایمان دا خطرہ تے جے تو سچ بولے گا پھر پیغمبر دی جان دا مسئلہ ہے ایک پاسے ایمان ہے ایک پاسے میرے پیغمبر دی جان ہے گلہ دوویں قیمتی نے ایمان بھی قیمتی ہے تے نبی دی جان بھی ابو بکر آندے نے ہن ایمان بھی بچانا ہے تے نبی دی جان بھی بچانی ہے تے میرے صدیق نے جواب کی دیتا ہے اللہ اکبر کبیرہ کیونکہ میرا صدیق نبی دی یونیورسٹی دا شاگرد ہے شاگرد ویکھو نا کس ہستی تے حضرت ابو بکر کی آندے نے ماہی رجل یہدین السبیل حضرت ابو بکر آندے نے میرے نا او بندہ جڑا منو رستہ دسدا ہے رستہ جنگل دا نہیں رستہ جنت دا رستہ میرے نالو آدمی ہے جڑا رستہ دسن والا تے رستہ جنگل دا نہیں رستہ کدا جنت دا اللہ اکبر کبیرہ تے جدو ابو بکر پہنچ دینے غار سور دے اندر میرے صدیق پہنچے میں قربان جاواں ابو بکر آندے نے محبوب جی تسی باہر ٹھہرو میں اندر غار دا جائزہ لے کے آواں حدیث پاک دے الفاظ موجود نے اندر اگر جاندے نے صدیق تے کھڈا ہی کھڈا نے میرے صدیق نے اپنی چادر پھاڑ پھاڑ کے سارے سوراخ بند کر دیتے نے تے ایک سوراخ رہ گیا چادر مک گئی ہے میرے صدیق نے اپنی اڈی اس سوراخ اگے رکھ لئی اور 3 دن تک میرے آقا اس غار دے اندر رہے نے تے اس غار دے اندر جیڑا دودھ جاندا رہا ہے او بھی ابو بکر دیاں بکریاں دا اللہ اکبر کبیرہ ادھروں کافراں نے ویکھیا حضرت علی نبی دے بستر تے ستے نو نہ سمجھا نبی ستا ہے تے علی نو کہے نے پوچھے علی تینو ڈر نہ آیا کہ سویرے کافر مار دیں گے نبی دے بستر تے ستا ہے تینو ڈر نہ آیا کہ کافر سویرے مار دیں گے تے جڑا علی نے جواب دیتا ہے انہوں بھی کمال کر سکتا فرمایا نبی نے فرمایا سی نا علی میرے پیچھے مدینے آ جائیں تے جدو نبی دی زبان نبوت نے فرما دیتا سی پھر جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی پھر علی دا کوئی بال بھی نکا نہیں کر سکتا تو ہی آندے علی تیرو ڈر نہ آیا ڈر تے ادو ہی ختم ہو گیا جدو آقا نے فرمایا سی علی انہاں دی امانتاں واپس کر کے پیچھے مدینے آ جائے ایک ذاکر کہنے لگا ویکھیا ہی علی نہ وڈا ایماندار ہے نبی دیاں امانتاں علی دے کول نے اور کیوں نہیں مکے جو کوئی امانتہ رکھن واسطے لبا تھانوں پتہ بڑے خناس آدمی نے گل تے میں کہا گل تیری ٹھیک ہے
نبی دی امانت علی دے کول ہے، پوری کائنات دی امانت میرے صدیق دے کول ہے۔ وہ دے نہ اچھی امانت کیڑی جڑی اللہ نے چک کے ابو بکر دی گوچ پا دیتی۔ آقا اندر تشریف لے آؤ۔ سبحان اللہ، میرا نبی، میں کیا صدیق تھوڑے گھرانے دی عظمت تے کیا نبی گھر چ ہوئے، گود صدیقہ دی ہوئے، نبی ہجرت دے سفر چ ہوئے، گود صدیق دی ہوئے رضی اللہ تعالی عنہ۔ میں تے بھی گل کہنا ہوئی، بستر نبی دا سی، ادھر علی نو تے نیند آ گئی، ایتھے تے نیند بھی پئی۔ ہائے ہائے، ابو بکر دی گوچ جدو آقا نے سر رکھیا، حافظ ابن حجر آندے نے یفتح القرآن فی الرحل، ایویں لگدا ہی جویں ریل چ قرآن کھلے۔ صدیق دی گود ریل، میرے نبی دا سر رب دا قرآن۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ادھر مکے دے کافراں نوں ویکھیا، آئے ویکھیا علی ہے، فرمایا نبی کتے نے؟ وہ تو چلے گئے نے چروکنے، اینا ظالمہ نے پیچھا کیتا ہے، کھرا کٹ دے گارے سور دے دروازے اگے پہنچ گئے۔ تے ابو بکر آندے نے محبوب جی کافر تے پیچھے ہی آگے نے، تے قرآن میں تیری عظمت تو قربان چاہواں، اِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ اِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ إِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا فَأَنزَلَ اللَّهُ سَكِينَتَهُ عَلَيْهِ وَأَيَّدَهُ بِجُنُودٍ لَّمْ تَرَوْهَا وَجَعَلَ كَلِمَةَ الَّذِينَ كَفَرُوا السُّفْلَىٰ وَكَلِمَةُ اللَّهِ هِيَ الْعُلْيَا وَاللَّهُ عَزِيزٌ حَكِيمٌ۔ اس آیت کے اندر میرے صدیق دا 8 مرتبہ تذکرہ ہے۔ قرآن کہندا ہے جدو کافر نکلے تے ثانی اثنین، دوجا کون سی؟ او غار چ دوجا کون سی؟ اما جی عائشہ فرماندیاں نے محبوب جی آسمان دے ستارے جنیاں نیکیاں کی دیاں نے، آقا فرماندے نے عائشہ عمر دیاں، اما جی عائشہ چپ ہو گئیاں، فرمایا عائشہ چپ ہو گئی ہیں، سونیا میرا دل سی کہ تسی میرے باپ ابو بکر دا نام لو گے۔ فرمایا عائشہ نیکیاں ابو بکر دیاں تے پیمانہ آسمان دے ستارے ہنو پرانی ہے۔ فرمایا عائشہ عمر دی ساری زندگی دیاں نیکیاں ایک پلڑے دے اندر، تے جیڑے تیرے باپ نے میرے نال رات غار چ گزاری ہے وہ رات ایک پلڑے دے اندر۔ آقا علیہ الصلوۃ والسلام نو ابو بکر فرماندے نے کافر آگے نا، اس طرح غار دے دروازے گئی تے تھلے انہاں دیاں لتاں نظر آؤندیاں نے، تے ابو بکر آندے نے محبوب جی اے تے پیچھے ہی آگے نے۔ آقا فرماندے نے ما ظنک بسنین اللہ ثالثہما، اے ابو بکر گھبرانا ساڈے دعا نہ تیجا رب۔ ایتھے جڑی گل کہی ہے نا قرآن نے، قرآن کہندا اذ یقول لصاحبہ، 1,44,000 صحابہ نے کسے صحابی دی صحابیت دا اعلان قرآن نے نہیں کیتا، اگر کیتا ہے تے ابو بکر صدیق دی صحابیت دا اعلان قرآن نے کیتا ہے۔ اذ یقول لصاحبہ، کر ترجمہ اپنے باپ دے، اٹھا اپنی تفسیر کمی،
اٹھا تفسیر حسن عسکری، تیرے ذاکر نے لکھیا، مولوی نے لکھیا، صاحب ہی تو مراد ابو بکر صدیق ہے. اذ یقول لصاحبہ، آگے کی کیا؟ لا تحزن، غم نہ کھا ابو بکر، غم نہ کھا. ہائے ہائے، کیوں؟ ان اللہ معنا. رحمت للعالمین قاضی سلیمان نے تے نقطہ بڑا پٹھیا بیان کی تھا. آندھے نے جدو حضرت موسیٰ علیہ السلام گئے نا اپنی فوج نو لے کے، اگے موجاں تے پیچھے فرعون دیاں فوجاں، تے کہن لگے موسیٰ دے ساتھی، موسیٰ رڑے دے چاڑ کے لگا ان مروان، اگے موجاں پیچھے فوجاں. تے نبی موسیٰ آندے نے انما یا ربی، میرے نہ میرا رب ہے. تے جدو ابو بکر نے کیا سونیا کافر پیچھے آگے میں فرمایا صدیق گھبرانا، لا تحزن ان اللہ معنا، ساڈے دعا نتیجہ رب ہے. اللہ بچاون دا ہن ڈھنگ بنایا اے، غار دے بوئے اگے ککر جھاڑ اگایا اے، کبوتران دے جوڑے نو حکم فرمایا اے، آلنا بنا دیو خاطر میرے بشیر دی، جو کبس دی ڈٹھی جگان دے پیر دی. ادھر میرے مکڑی نو حکم دیتا بن دیوی جالا تو 3 دن تائیں آپ نو فوجی بنا لے تو. نبی میرے دا ایتھے رہنا رکھوالا تو، جات نہ اندر جاوے کسے شریر دی، جو کبس دی ڈٹھی وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. اللہ اللہ. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میں قربان جاواں کالا ناگ ڈنگ مار دے، اس کالے نو بھی نبی تے صدیق کٹھے وارا نہیں کھاتے، تے اج دے کالے نو بھی نبی تے صدیق کٹھے وارا کھاندے. وزیر عرشاں تے ہے نے دو، وزیر فرشاں تے ہے نے دو، دوویں ہی نال نبی دے رہندے، تو پاویں پنڈ تے پاویں رو. اللہ نے وہ پوری کر دیتی میرے صدیق دی خواہش، النظر الی وجہ رسول اللہ. میں کیا صدیق تیری عظمت دے کیا کہنے؟ کسے نے نبی نو لڑدیاں بدر چ ویکھیا، کسے نے احد چ نبی نو لڑدیاں ویکھیا، کسے نے میرے پیغمبر نو زخمی حالت چ ویکھیا، کسے نے نبی نو نماز پڑھدیاں ویکھیا، کسے نے پیغمبر نو خطبہ دیندیاں ویکھیا، کسے نے نبی نو مدینے دے بازار چ چلدیاں ویکھیا. میں قربان جاواں صدیق تو نبی نو ویکھیا تے اپنی گود چ لٹا کے ویکھیا. ہن اکھاں صدیق دیاں نے، چہرہ مصطفیٰ دا. ایتھے ایک اور بھی نکتا ہے، آقا 14ویں رات دے چند نالوں بھی رسید نے. ہن ایتھے منظر الٹے، پوری کائنات چند ول ویندی ہے، ہن چند صدیق ول ویندے. نظر نبوت صدیق دے چہرے نو دیکھ رہی ہے. تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ اکبر کبیرہ کی آندے نے، گل بڑی پیاری ہے. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آندے نے، دل کردہ سونیاں ہر ویلے
تینوں میں تکدا ہی رواں دل کردا سونیا ہر ویلے تینوں میں تکدا ہی رواں لولو میریاں اکھیاں ہو جاون محتاج نہ میں کسے اکھ دا رواں ادھروں کالا نگ ڈنگ ماردا صدیق آندے نے سپا تو اپنا کام کر میں اپنا کام کرنا وا بول دے نہیں تو اپنا کام کر میں اپنا کرنا وا ایتھے پھر میں بھی کہنا چاہنا گل آئیے کہہ دیاں صدیقاں دے ہونگے دل نبی دے نظارے کولو رج دئی نہیں سونا ایہو جہا جگ وچ لب دئی نہیں ابو بکر نے آقا نو اپنی گود چ لٹایا تے اکھاں نبی دے چہرے تے فٹ نے تے آندے نے دل نبی دے نظارے کولو رج دئی نہیں سونا ایہو جہا جگ وچ لب دئی نہیں ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لیا فلک سج دئی نہیں ریا صدیق یار مدنی دے نال اور ڈنگ مارے کالا ناگ اکھی چک دئی نہیں ڈنگ مارے کالا ناگ اڈی چوک دئی نہیں میں تے کہاں گا ڈنگ مارے کالا ناگ نظر پیشاں کر دئی نہیں اللہ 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 جگان دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دے نے مالک یا ابا بکر جدو ابو بکر دے آنسو ڈگے نا چہرے مصطفیٰ تے گرم لگے نا تھوڑے تھوڑے بول دے نہیں وہ منظر کیسا ہوئے گا آقا فرمان دے نے مالک یا ابا کتے اممہ عائشہ روئے نا تے آقا فرمان دے نے ما یبکی کہ یا عائشہ تینوں کیڑی چیز نے روایا تے کتے ابو بکر نو آقا فرمان دے نے ابو بکر تینوں کیڑی چیز نے روایا تے ابو بکر آندے نے اللہ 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 لداغنی شیئن سونیا منو کسے چیز نے ڈس دیتا ہے تے آقا فرماندے نے ابو بکر غم نہ کھا اج دارو شفا بھی تیرے نال ہی ہے دارو شفا بھی تیرے نال ہی ہے اے لب جیڑا ہے جابر دی ہانڈی چ ڈگدا ہے 1400 دا لشکر کھا جاندا ہے ہانڈی مکدی نہیں اے لب نبینے دیاں اکھاں تے لگدا ہے تے بینائی عطا کر دیندا ہے اے لب لاہوریو عبداللہ بن عتیق دی ٹوٹی پنڈلی تے لگدا ہے تے پنڈلی جڑ جاندی ہے اے لب او لب جڑا کوڑے کھوہاں چ ڈگدا ہے تے اج تک اس کھوہ دا پانی میٹھا ہے اے لب او لب میں قربان جاواں او دنیا دے لوگو ابو بکر دی ایڑی تے لگدا ہے تے علی دی اکھ تے لگدا ہے خیبر تے میدان دے اندر میرے علی دی اکھ تے لگا آنکھاں دی اکھاں ٹھیک ہو گئیاں نے حضرت علی آندے نے اس تو بعد میریاں اج تک اکھاں نہ دکھیاں نے تے نہ خراب ہی ہوئیاں نے لیکن ابو بکر دی اڈی تے لایا علی دی اکھ تے لایا یہ آندہ جڑا فرق اڈی تے اکھ دا وہی فرق صدیق دی شان تے علی دا میں کیا تینوں سمجھ نہیں آئی میرے نبی نے ابو بکر دی ایڑی تے لایا علی دی اکھ تے لایا اوے علی میں تیری اکھ تے لب لا کے ٹر چلے ابو بکر دی ایڑی تے لا کے ٹر چلے اے ناکھانا ابو بکر دے پیرا ول ویندا جائیں جو میرا صدیق کردا جائے تو بھی کردا جائیں اللہ اللہ آئیے ذرا غور کیجئے حضرت علی حضرت ابو بکر صدیق
رضی اللہ تعالی تیرا پار صدیق اٹھاوے تینو کوئی تکلیف نہ آوے 3 میل دی چڑھساں چاری ساڈی ازلاں توے یاری ذرا ٹھہر ونج سرکارے پہلے صاف کرے سانغارے منو جان جناب دی پیاری ساڈی ازلاں توے یاری گل بڑی با کمال ہے ڈھنگ کھاوے زہر پچاوے پر نہ پیر سوراخ تو چاوے کیوں ہے نیند حضور تے تاری ساڈی ازلاں توے یاری صدیق روندیا روندیا کی آندے نے ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نواساں میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلاں توے یاری اللہ اکبر کی پسروری کرے پیانے پیا دستا خود قرآن صدیق دی کار گزاری ساڈی ازلاں توے ادھر مکے جو دعائی پہ گئی اعلان ہو گیا جڑا ابو بکر دا سر لے آئے گا 100 اونٹ دیاں گے جڑا نبی دا لے آئے گا انہوں 200 اونٹ دیاں اللہ اکبر کبیرہ میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ اچھی کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اکبر کبیرہ بابا جی آندے نے گل میں تھے مقا دیاں ٹائم ہو گیا اتھو اگلے جمعے شروع کرانگے ادھی راتی سونے غار نو چھوڑیا بنیا ہویا جالا یا تنیا ہویا جالا سونے ہاتھ نل توڑیا کبوترانو حکم دیتا اڈ جا جوڑیا حرم وچ حمد کرو رب قدیر دی جوک وسندی ڈٹھی تے پتہ کی کبوتر کی آندے میں حال زبانوں اونا عرضاں سنائیاں نے کر دیو معاف جے کر ہویاں کتائیاں نے سرور دو عالم ساتھوں خدمتاں کرائیاں نے قسمت او ساڈی گئی فلکانو چیر دی جوک وسندی ڈٹھی گلہ اللہ پاک نے بڑی کمال دی گل کی تھی بابا جاندے نے نبی علیہ السلام نے دعا کی تھی کنہ واسے کبوتران واسے اللہ وداوے تھوانو دعا فرمائیے نوکری تساں شاباش سونی ادائیے اج ایتھوں ساڈی تھوڑی ہندی جدائیے خوش تو سانو رکھے ذات قدیر دی میں صدقے قربان اچیاں حکمتاں والیا کسے محل کسے قلعہ بنا لیا تو تے جالے دے قلعے اندر نبی بچا لیا سمجھ نہ آوے تیری کسے تدبیر دی وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ